بسم اللہ الرحمن الرحیم۔ جی تسی ویکھ رہے جے تہاڈا اپنا ٹی وی چینل بلھے شاہ ٹی وی چینل، تے اج ساڈے نال ضلع قصور دے معروف جرنلسٹ نیں خالد محمود گجر صاحب۔ آؤ اوہناں دا پہلا پیغام سنیے کہ اوہ کی آہندے نیں۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، اج اسی اک اپنے یوٹیوب چینل بلھے شاہ ٹی وی دے حوالے دے نال کوئی سرکار سید بلھا شاہ حضور دی تھوڑی جیہی پوئٹری شیئر کرنے آں تہاڈے نال۔ اوہناں دی شاعری جیہڑی کہ توحید تے وی مبنی اے، خدمت انسانیت تے وی مبنی اے اور عشق مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال وی لبریز اے۔ تو شروع کرنے آں۔ کجھ بغض دی ریت وچ نہیں ملدا، کجھ بغض دی ریت وچ نہیں ملدا، ہار تے جیت وچ نہیں ملدا۔ مخلوق خدا نال پیار تے کر سہی، رب صرف مسیت وچ نہیں ملدا۔ علم پڑھیاں اشراف نہ ہوون، جیہڑے ہوون اصل کمینے۔ علم پڑھیاں اشراف نہ ہوون، جیہڑے ہوون اصل کمینے۔ پتل کدی سونا نہیں بندا، بھاویں جڑیے لال نگینے۔ شوم تھی کدی نہیں صدقہ ہوندا، شوم تھی کدی نہیں صدقہ ہوندا، بھاویں لکھ ہوون خزینے۔ بلھیا باجھ توحید جنت نہیں ملنی، بلھیا باجھ توحید جنت نہیں ملنی، بھاویں مریے وچ مدینے۔ تو ناظرین، تسی ویکھیا ہے کہ ایہہ چند اشعار سن جیہڑے اعلیٰ حضرت سید عبداللہ المعروف بابا بلھا شاہ، جیہڑے کہ قصور شہر دی دھرتی دے اک حسنی حسینی سید زادے نیں، جیہڑے کہ عشق ورگے سمندر دے نال، عشق ورگے علم دے نال لبریز سن، جنہاں نے اپنی شاعری دے نال مخلوق خدا نوں توحید دا، رسالت دا، پیار محبت دا درس دتا۔ تے انشاءاللہ عنقریب ناظرین، اسی بلھے شاہ ٹی وی دے حوالے دے نال تہانوں بڑیاں دلچسپ تے معلوماتی ویڈیو شیئر کردے رہواں گے، جیہدے وچ اسی اعلیٰ حضرت سید بلھا شاہ حضور دی زندگی دے حوالے نال اوہناں دے جیہڑے کوئی پیدائش توں لے کے تے جیہڑے اوہناں نے عمر گزاری اے ساڈے ایتھے اپنا قصور دی دھرتی تے، فیر جیہڑا اوہناں دا آباؤ اجداد دا پنڈ اے پانڈوکی بھٹیاں، اس توں بعد اوچ شریف گیلانیاں، جتھوں آپ دے آباؤ اجداد تشریف لیائے سن۔ ایہناں دے متعلق حقائق تے مبنی اسی ویڈیو شیئر کردے رہیا کراں گے۔ اور ایہدے نال نال اسی جیہڑا کہ پنجاب پاکستان دے اندر اولیاء کرام جیہڑے جیہڑے ضلعے دے وچ، جیہڑی جیہڑی تحصیل دے وچ تشریف فرما نیں، مدفن نیں، اوہناں دے متعلق وی تہانوں آگاہ کراں گے۔ اوہناں نے جیہڑیاں دین اسلام واسطے اپنی خدمات سر انجام دتیاں نیں، اوہناں دے متعلق وی تہاڈے نال معلومات شیئر کراں گے۔ اس توں علاوہ اسی خواجہ غلام فرید مٹھن کوٹ شریف والی دی شاعری وی، حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ دی شاعری، پیر سید وارث علی شاہ صاحب دی شاعری، جیہڑی کہ آپ جنے وی صوفیاء کرام شعراء ہوئے نیں، جنہاں نے اللہ اور اللہ دے محبوب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا اپنی شاعری دے ذریعے درس دتا ہے، ایہہ شیئر کردے رہواں گے۔ تسی زیادہ توں زیادہ ساڈا بلھے شاہ ٹی وی چینل نوں سبسکرائب کرو، بیل آئیکن تے ٹچ کرو تے ساڈیاں آن والیاں معلوماتی ویڈیو توں مستفید ہوندے رہو جی۔ تہاڈے سارے بھین بھراواں دا، سنن والیاں دا بہت شکریہ جی۔ جی سجنو تے مترو، ایہہ سن خالد محمود گجر صاحب۔